الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم صدق الله ومولانا العظيم وصدق أيها النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما گونج پہ جانی چاہیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم والہ وبارک وسلم بلند آواز سے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا حضور نبی کریم رؤوف الرحیم احمد مجتبی شافع یوم جزا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد عزیز القدر دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جیسا کہ تو سارے معلوم ہے مہینہ شعبان المعظم دائے اور منگل والے دن 14 شعبان المعظم اور 15ویں شعبان المعظم دی رات ہوئے گی جنہوں شب برات بھی کیا جاندہ ہے جدا مطلب ہے دوزخ تو آزادی دی رات بندہ ناچیز نے چاہیا کہ اس حوالے دے نال کچھ گفتگو ہو جائے آج دے اس مادیت زدہ دور دے اندر بڑے شکوک و شبہات پیدا کیتے جاندے نے لوگ کہندے نے کہ شب برات کچھ بھی نہیں ایویں بس لوگاں نے حلہ گلہ معاذاللہ بنا چھڑے ہے میں کہنا ہوں کہ جو لوگ یہ گلہ کردے نے دراصل انہوں نے احادیث دا مطالعہ صحیح طور تے کیتا ہی نہیں اس لئے کہ امام ترمذی رضی اللہ تعالی عنہ رحمت اللہ تعالی علیہ امام ترمذی نے ایک پورا باب قائم کیتا حضرت عائشہ صدیقہ تہاڈی اور میری ماں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کر دیا نے کملی والے کریم آقا علیہ السلام کو پوچھا گیا آپ نے پوچھا حضور تسی شعبان المعظم دے اندر بڑی کثرت دے نال روزے رکھ رہے ہو تو انہوں شعبان رمضان تو بعد پسند کیوں ہے اتنا آپ نے فرمایا اے عائشہ اس مہینے دے اندر لوگاں دی اعمال اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر پیش کیتے جاندے نے اور 15ویں شعبان تو بعد پورے سال دے اندر جنہاں لوگاں نے دنیا تو جانا ہوندہ ہے انہاں دی اجل انہاں دی موت دا وقت لکھ دیتا جاندہ ہے لکھیا تو پہلے ہے لیکن مزید اسرائیل دے حوالے کر دیتے جاندے نے کہ انہاں لوگاں نے اس دنیا تو ٹر جانا ہے کملی والے کریم آقا علیہ السلام نے فرمایا عائشہ
میں اس واسطے روزے رکھدا وا کہ جدو میری اجل لکھی جا رہی ہوئے تو میں روزے دے نال ہوں، جدو میری اجل لکھی جا رہی ہوئے تو میں روزے دے نال ہوں۔ حضور اس لئی شعبان دے اندر روزے دی کثرت کردے سن۔ آپ رمضان مبارک تو بعد تھوڑے ایام چھوڑ کے شعبان دے روزے ساری رکھا کردے سن، اور امام ترمذی رضی اللہ تعالیٰ عنہ نے باقاعدہ باب قائم کیتا، باب نمبر 39، اور باقاعدہ امام ترمذی نے باب قائم کیتا باب ما جاء من نصف شعبان، شعبان نصف شعبان دی رات دے متعلق امام صاحب نے پورا باب قائم کیتا، اور اس دے اندر امام صاحب جو حدیث شریف لے کے ہوندے نے وہ دے راوی بھی تواڈی اور میری امی جان اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ حضور نبی کریم علیہ السلام اس رات واری میری سی میرے کل آرام فرما رہے سن۔ فرماندیاں نے ادھی رات دے ویلے میری اکھ کھلی، میں ویکھیا کہ کملی والے موجود کوئی نہیں۔ بڑا لطیف نقطہ بھی سماعت فرماؤ، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی نے جدو میں ویکھیا کہ حضور موجود نہیں تو میں حضور نو لبن واسطے ٹر پئی۔ فرماتی نے جدو میں جنت البقیع دے اندر پہنچی فاذا ہوا بالبقیع، میں ویکھیا کہ کملی والے جنت البقیع دے اندر تشریف فرما سن۔ میں جدو قریب ہوئی اس حدیث تو بڑا پیارا لطیف نقطہ بھی مل رہا ہے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی نے اس رات واری میری سی حضور میرے کل آرام فرما رہے سن، جدو لبدیاں جنت البقیع دے اندر پہنچیا یہ تو پتہ چل رہا ہے کہ امام صاحب نے باب قائم کیتا، امام صاحب نے یہ دسیا کہ اس رات نو قبرستان جانا میرے مصطفیٰ دی سنت ہے، اور خاص طور تے اس رات نو عبادت کرنا بھی کملی والے دی سنت ہے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام تو اے حدیث روایت کرن والیاں امی عائشہ صدیقہ نو بھی بیان فرمایا کہ انہاں تو یہ روایت بھی ثابت ہے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام جنت البقیع دے اندر موجود نے، جناب امی پاک جا کے کول کھڑیاں ہو گئیاں تے حضور کول پوچھن لگ دیاں نے، بلکہ اجے بولیاں نہیں، کملی والے نے پہلی زبان مبارک کھولی، حضور دے لب کھلے، کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عائشہ کیا تینوں گمان سی کہ اللہ اور اللہ دا رسول تیری حق تلفی کرے گا؟ اے میرے محبوب دی بصیرت ہے۔ کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بتقاضۂ بشری امی جان دے جو دل وچ گل سی حضور نے بیان فرما دیتی۔ کیا تینوں گمان ہے کہ اللہ اور اللہ دا رسول تیری حق تلفی کرے گا؟ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نو گمان گزریا، بتقاضۂ بشری گمان گزریا کہ حضور شاید کسی ہور زوجہ محترمہ دے حجرے دے اندر تشریف لے گئے نے۔ سبحان اللہ، یہ تو لطیف نقطہ یہ بھی پتہ چلیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تلاش ہو رہی ہے، اور تلاش امی عائشہ پاک پیاں کر دیا نے، اور جدوں حضور مل گئے تو حضور نے ایک گل ارشاد فرمائی کیا تینوں گمان سی کہ اللہ اور اللہ دا رسول؟ تلاش تے حضور دی ہو رہی ہے، لیکن حضور نے اللہ پاک دے نام نو اپنے نام دے نال شامل کر کے دسیا، یہ تو پتہ اے چلدا وے کہ رسول دا ہر عمل او فقط رسول دا ہی عمل نہیں بلکہ اللہ دا عمل تصور کیتا جاندا ہے۔ رسول دے نال سوئے زن، رسول دے نال جڑی نسبت سوئے زن او اللہ دے نال سوئے زن تصور کیتی جاندی، اور رسول دا ادب اللہ دا ادب تصور کیتا جاندا ہے۔ حضور نے فرمایا اے عائشہ کیا تینوں گمان سی کہ اللہ اور اللہ دا رسول تیری حق تلفی کرے گا؟ یا رسول اللہ میں سوچیا شاید کسی اور زوجہ محترمہ دے کل تشریف لے گئے ہوں گے، اس لیے پیچھے چلی آئی۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے عائشہ اے شعبان دی 15ویں رات، نصف شعبان، نصف شب شعبان، میرے مصطفیٰ نے فرمایا اس رات نو اللہ تبارک و تعالی اپنی خاص شان دے نال آسمان دنیا تے نزول جلال فرماندا ہے۔ ویسے تے اللہ پاک ہر آخری پہر رات دے آسمانی دنیا تے نزول جلال فرماندے نے،
لیکن حضور نے دسیا اس رات ایک خاص طور تے خاص عظیم مغفرت دے اعلان دے نال، عظیم رحمتاں دے اعلان دے نال اور عظیم عطا اور سخا دے اعلان دے نال اللہ تبارک و تعالی آسمانی دنیا تے نزول جلال فرماتا ہے۔ اور اللہ تبارک و تعالی حضور نے فرمایا میری امت دی بخشش کردا ہے۔ ایک قبیلہ سی جہد کل دنیا وچ سب تو زیادہ بکریاں اس قبیلے کل پائیاں جاندیاں سن، اور حضور نے اس قبیلے دا نام لے کے آکھیا بنو کلب دی بکریاں دے جتنے وال نے انہاں والاں تو زیادہ تعداد دے نال میری امت دی بخشش کردا ہے اس رات دے اندر۔ یہ تو پتہ چلیا کہ اے رات رب دے دین دی رات ہے تے ساڈے منگن دی رات ہے۔ اج اس رات دے متعلق چونکہ میں یہ موضوع رکھیا ہے تاکہ آپ اس رات آن والی رات دے متعلق تیاری بھی کریے، اور جو جو اللہ پاک نے اپنی حضور دی امت رحمتاں کرنیاں نے اسی انہاں رحمتاں دا بھی ذکر کر لیے۔ حاضرین محترم، اور فقط امام ترمذی ہی نہیں، یاد رکھیے گا ابن ماجہ، امام ماجہ رحمت اللہ تعالی علیہ، آپ نے بھی باقاعدہ باب قائم کیتا، باب ما جاء فی لیلۃ من نصف شعبان۔ آپ نے باقاعدہ طور تے باب قائم کیتا اور باب قائم کر کے دسیا، اور دے وچ جڑی روایت ابن ماجہ لے کے آوندے نے اس حدیث دے راوی بھی مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ آپ تو روایت کردہ حدیث ہے، حضرت علی پاک کہندے نے اس رات نو جدوں غروب آفتاب ہو جاندا ہے، سورج غروب ہو جاندا ہے، اللہ تبارک و تعالی پہلے تے ہر رات نو آخری پہر آسمانی دنیا تے نزول جلال کرتا ہے، مگر اس رات جویں سورج غروب ہوندا جاندا ہے اللہ اپنی شان دے نال نزول جلال فرماندا ہے، اور پوری رات اے ندا ہوندی ہے کوئی منگن والا، اونچی بولو، پوری رات اے ندا ہوندی ہے کوئی گناہاں تو معافی منگن والا میں اودے گناہ معاف کراں، ہے کوئی مصیبت دے اندر مبتلا کہ میں انہوں عافیت والی زندگی عطا کرا، ہے کوئی رزق دا طلبگار کہ میں انہوں رزق عطا کرا۔ اللہ اکبر، میرے مصطفیٰ نے فرمایا کہ ساری رات اللہ قضا ہے کوئی اللہ پاک دی رحمت ندامہ کر دی ہے، حتیٰ کہ سورج فجر طلوع ہو جاندی ہے۔ اللہ تبارک و تعالی اپنی محبوب دی امت دی اس قدر بخشش فرماندے نے۔ حاضرین محترم، اس رات دے متعلق تھوڑی جی تیاری آپ کرنی ہے، اور اس رات دے متعلق جو اللہ پاک نے رحمتاں کرنیاں نے اج تھوڑا جا اس دے متعلق بیان ہے۔ اللہ تبارک و تعالی بندہ گناہگار دی زبان تے حق جاری فرمائے، اور سانو سارے نو سن کے صحیح عمل دی توفیق عطا فرمائے۔ حاضرین محترم، اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ نے فرمایا اے میرے بندیو، اونچی بولو ذرا، اللہ کی فرماتا ہے اے میرے بندیو، جی رب العالمین اللہ فرماتا ہے علی انفسہم، جنہوں نے اپنی جاناں تے ظلم کر لیا ہے، لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت نا امید نہیں ہونا، ان اللہ یغفر الذنوب جميعا، اللہ پاک تے تواڈے گناہاں نو معاف کرن والا ہے، انہ هو الغفور الرحیم، اس لیے کہ وہ غفور بھی ہے اور رحیم بھی ہے۔ لا تقنطوا من رحمت اللہ والی آس امید نہ توڑی۔ حاضرین محترم، اللہ تبارک و تعالی نے قرآن مجید اندر ارشاد فرمایا، اور بعض دیگر مقام تے بھی اللہ تبارک و تعالی نے اپنے بندیاں نو پکار کے ارشاد فرمایا، مگر ایتھے فرما رہا قل یا محبوب تسی فرما دیو اے میرے بندیو۔ کنا پیار برا، کنا محبت برا انداز ہے اللہ پاک دا کہ محبوب تسی فرما دیو۔ امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ، آپ دے کلنا آپ دے ایک ساتھی نے طاؤس یمانی رحمت اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہ، آپ دے کل پوچھتے ہیں حضور تسی شب برات کیویں گزار دے ہو؟ آپ نے فرمایا اس رات دے میں 3 حصے کردا ہاں، ایک حصے دے اندر میں حضور تے درود و سلام پڑھدا ہوں، دوسرے حصے دے اندر میں او مسنون دعاواں جنہاں نبی کریم علیہ الصلوۃ والسلام تو ثابت نے میں او پڑھدا ہاں، اور تیسرے حصے دے اندر میں سجدے اللہ پاک دی بارگاہ دے اندر کردا ہاں۔
کیونکہ جنوں قرب الہی دی ضرورت ہے وہ سجدیاں چ جھک جایا کرے. رب دا قرب سجدے دے اندر نصیب ہوندا ہے. فرمایا کہ میں 3 حصے اپنی اس رات دے اس طرح کر کے اس رات نو گزاردا ہاں. نبی کریم علیہ الصلوۃ والسلام نا حضور مسجد نبی دے اندر تشریف فرما سن. اے دیوار تے نا ایک پرندہ آ کے بیٹھ گیا. او دی چونج دے اندر نا مٹی دا چھوٹا جا دانا سی. انہیں آواز بلند کیتی تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام مسکرا پے. جدوں حضور مسکرائے نا انہوں نے صحابہ اکرام نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسکرائے کیوں ہو؟ اے بھی جڑے دوست صاحب بعد وچ آ رہے ہوندے نا انہاں نوں گزارش ہے کہ وہ جتھے جگہ ملیا کرے اوتھے ہی بیٹھ جایا کرو. اے گردناں پھیلان کے لنگ ٹپ کے اگے نہ آیا کرو. تے تانوں بھی میں گزارش کیتی ہے تسی پہلیاں صفاں تے پہلے مکمل کر لیا کرو, اگے اگے ہو کے بیٹھ جایا کرو تاکہ جڑے بعد وچ اوندے نے انہاں نوں پریشانی نہ ہویا کرے. جتھے جگہ مل جایا کرے اوتھے ہی بیٹھ جایا کرو. بیٹھ جاؤ بزرگو, بیٹھ جاؤ. حاضرین محترم, اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام جدوں مسکرائے نا صحابہ نے وجہ پوچھی تو حضور نے فرمایا جان دو یہ پرندہ کی کہہ رہا ہے, کیونکہ حضور تے جان دے نے نا, حضور تے بولیاں سمجھ دیں جانوراں دیاں پرندیاں دیاں. کہنے لگے حضور دسو. میرے مصطفیٰ نے فرمایا اے کہہ رہا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اے جڑا مٹی دا ایک چھوٹا جا ذرہ میرے منہ دے اندر ہے دریائے کلزم دے اندر ڈگ پوے تے دریائے کلزم نو کوئی اثر ہوئے گا, کوئی شان وچ فرق پائے گا؟ بولو چھوٹا جا مٹی دا ذرہ اگر دریائے کلزم دے اندر ڈگ پوے دریائے کلزم نو کوئی فرق نہیں پوے گا. کہنے لگیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بندے جتنے بھی گناہ کر لمن لیکن کدی بھی اونا دے گناہ اللہ دی رحمت نو مقبوض نہیں کر سکتے. بندے جنہ ہی گناہ کر لمن او دی رحمت نو مقبوض نہیں کر سکتے. جی میں میرے منہ دے وچ مٹی دا چھوٹا جا ذرہ ہے دریائے کلزم دے اندر ڈگ پوے تے دریائے کلزم نو فرق نہیں پہنچے گا, بندیاں دے گناہ بھی اللہ پاک دی رحمت نو کوئی فرق نہیں پہنچا سکتے. سبحان اللہ. اے منگن دی رات ہے اور او دے عطا کرن دی رات ہے تے منگنا کیویں میں تو ایہو جا چہرہ لے کے او دی بارگاہ چ آ کے اونوں اپنے آپ ہی تیرے تے ترس آ جائے. ایہو جا چہرہ بنا کے اللہ دی بارگاہ دے اندر آ. عارف کھڑی نے طریقہ دسیا ہے. عارف کھڑی فرماندے نے میں طریقہ دسدا واں کہ او دے کول منگنا کیویں او دی بارگاہ دے اندر عرضاں کیویں کرنیاں نے. عارف کھڑی کہندے نے تو کہنا جے میں ویکھاں عملہ والے تے کچھ نہیں میرے پلے جے ویکھاں تیری رحمت والے تے بلے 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 جے ویکھاں تیری رحمت والے تے بلے بلے بلے. اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا, اللہ نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا قل یا عبادی اے میرے بندو. اللہ پاک جدو بھی اپنے بندیاں نو مخاطب کردا ہے قرآن اندر دیگر مقامات بھی اپنے بندیاں نو مخاطب کیتا ہے. اللہ نے فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ تبارک و تعالیٰ جو بھی اپنے بندیاں نو مخاطب کردا ہے اے میرے بندیو
اے میرے بندیو تنے کو کارتے ولی سارے دے سارے گردنیں اٹھا لیندے نے کہ شاید اے دے تو مراد اسی ہوئیے اللہ نے سانو مخاطب کیتا ہے ہوئے نیکو کار سر اٹھا لیندے نے ولی بھی سر اٹھا لیندے نے کہ پتہ نہیں اللہ تبارک و تعالیٰ کی کہنے لگے آئے تے گنہگار سر جھکا لیندے نے کہ اسی دی بارگاہ کے اندر کیویں سر اٹھائیے اللہ نے فرمایا کل یا عبادی اے میرے محبوب میرے بندیاں نو فرما دیو اے میرے بندیو نیکوکاراں نے سر اٹھا لے ولیاں نے سر اٹھا لے کہ اللہ ساڈے نال مخاطب ہونا چاہتا ہے لیکن اس آیت اندر جدوں اللہ تبارک و تعالی نے اگے ارشاد فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم اے میرے بندیو جنہاں نے اپنی جاناں تے ظلم کر لیا ہے اللہ نے جدوں اے نکل فرمائی نیکوکاراں نے سر جھکا لے گنہگاراں نے سر اٹھا ہائے ہائے نیکوکاراں نے سر جھکائے تے گنہگاراں نے ساڈا رب تے ساڈے نال مخاطب پیا ہوندا ہے ہائے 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 قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم اے گنہگارو جڑے اپنی جاناں تے ظلم کر بو جی رب العالمین حکم فرما اللہ فرماندا ہے لا تقنطوا من رحمت اللہ میری رحمت نا امید نہیں دے ہونا کی ہویا گناہ بہتے نے کی ہویا بدیاں بہتیاں نے بدعمالیاں بہت زیادہ نے تے پھر کی ہویا میری بارگاہ آنا تے تیرا کام ہے نا تیرے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کرنا ساڈا کام ہے تو آ تے صحیح تو ندامت تے تو شرمندگی دے آنسو بہا تے ویکھ اسی تیرے گناہاں نو کیویں معاف کر دے موسیٰ علیہ السلام نا اللہ پاک دی بارگاہ چ عرض کر دین باری تعالی جدوں تینوں نیکوکار پکار دینے تے کیویں جواب دینا اللہ نے فرمایا جدوں نیکوکار پکار دینے تے میں کہنا لبیک یا عبدی جی میرے بندے جدوں تو بھی بلانا ہے تے رب اس طرح مخاطب ہو کے جواب دیندا ہے جی میرے بندے یا اللہ اے تے نیکوکار ہے تے جڑا گنہگار بلائے تے پھر تہاڈی تے میری گل ہو رہی ہے نا اے تہاڈی تے میری گل ہو رہی ہے یا اللہ پھر اللہ نے فرمایا جدوں گنہگار بلاندا ہے تے میں کہنا لبیک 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 یا عبدی یا اللہ نیکوکار بلائے تے ایک واری جواب گنہگار بلائے تے ترائے واری اللہ نے پتہ کی فرمایا موسیٰ کیوں نہ بار بار جواب دیاں گنہگاراں نو مان ہی تے میرے تے ہے گنہگار تے مان ہی میرے تے گنہگار تے مان ہی میرے تے کر دینے ہائے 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 مولا علی پاک دی بارگاہ چنا ایک شخص حاضر ہویا کہنے لگے حضور اے رب دی رحمت کیا سارے تے ایکو جیسی ہوندی ہے آپ نے فرمایا بھی کیوں کوئی شک ہے ہی جدوں رحمت کردا ہے تے پھر گندے مندے نہیں ویکھدا سارے تے ہی کردا ہے کہنے لگا جی حضور ہو کیویں آپ نے فرمایا جدوں بارش ہوئے نا تے پھر آئی وہ بارش ہوئی نا تے آیا آپ نے فرمایا دو برتن لے کے آ ایک میلا کچیلا ہوئے تے ایک صاف ستھرا ہوئے لے کے آ گیا حضور کی کرنا ہے فرمایا باہر رکھ دے بارش دوویں بھر گئے بارش ہوئی تے آپ نے فرمایا بارش ہوئی ہو دی رحمت انہیں چنگا ویکھیا تے نہ مندا ویکھیا دوواں نوں ہی بھر دیتا ہے تے جدوں وہ رحمت کردا ہے تے پھر چنگے مندے اچھی چنگے مندے نہیں ویکھدا پھر سارے تے ہی اپنی رحمت کر دیندا ہے اللہ اکبر کبیرہ حاضرین محترم قیامت والے دن نے اللہ پاک نے اتنیاں رحمتاں اپنے بندیاں تے کرنی ہیں اتنیاں رحمتاں اپنے بندیاں تے کرنی ہیں حدیث پاک دے اندر ہے اللہ پاک نے 100 رحمتاں نے جدے وچوں ایک رحمت اللہ پاک نے نا دنیا تے نازل کیتی ہے ایک رحمت کتنی ایک رحمت دنیا تے نازل کیتی ہے اس رحمت دے اندر تسی ویکھدے ہو وحشی جانور بھی جڑا اپنے بچیاں نال پیار کردے انہاں نوں پیراں تھلے نہیں نا روندے یہ وہ رحمت دی قسم ہے یہ اس رحمت دی وجہ تو ہے کہ وحشی جانور بھی اپنے بچیاں دے نال محبت کردے ہیں انسان بھی کردے ہیں جن بھی کردے ہیں پرندے بھی کردے ہیں اور 99 رحمتاں نبی کریم علیہ السلام نے فرمایا رب قیامت والے دن اپنی مخلوق تے کرے گا مسلمانہ تے کرے گا اور اتنیاں رحمتاں کرے گا
کہ شیطان بزرگ لکھ دینے کہ شیطان نو ویکھ کے یہ امید لگ جائے گی کہ شاید آج میں بھی بخشیا جاواں. اتنی رحمتہ اللہ تبارک و تعالی رحمتہ دا نزول کرے گا, اتنی رحمتہ وسائے گا. سبحان اللہ. تے جڑا آ کے رب دی بارگاہ جھک جاندا ہے وہ پا لیندا ہے, تے جڑا اکڑ جاندا ہے شیطان وانگو دھتکار دیتا جاندا ہے. جدو شیطان نے اکڑیا نا, شیطان نے آکھیا نہیں میں نہیں سجدہ کرنا, میں ادھے نالو افضل ہاں, میں ادھے نالو چنگا ہاں. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا چل دفع ہو جا میری بارگاہ چ, نکل جا. شیطان جان لگیا کہن لگیا مولا تو میں نو کٹ دے دیتا ہے, لیکن یاد رکھ میں صراط مستقیم تے بہ جانا ہے. جڑے جڑے تیرے نیک بندے صراط مستقیم تے چلن گے میں انہاں نو سجیوں بھی ورگلاواں گا, کھبیوں بھی ورگلاواں گا, اگوں بھی پچھوں بھی انہاں نو ورگلاواں گا. انہاں نو نیکی ول نہیں جان دیاں گا, دوزخ ول لے کے جاواں گا. جدوں شیطان نے اینی گل کیتی اللہ نے فرمایا ظالما ٹھہر جا, میری بھی سنی جا. عرض کردہ مولا حکم فرما. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا چاروں پاسے تے تو مل لینے, اتلا بھی چھڑ دیتائی, تھلے آلا بھی چھڑ دیتائی. میں کہنا وا جڑے میرے ہون گے جدوں گناہ کر لین گے وہ ہاتھ اٹھا دین گے میں تو بھی معاف کر دیاں گا. وہ سجدے چ جا کے رو لین گے میں پھر بھی معاف کر دیاں. وہ سجدے جان کے میں پھر بھی معاف, وہ ہاتھ چکن کے میں پھر بھی. اس لئے سجدے کیتا کرتے ہاتھ اٹھایا کرو دی بارگاہ دے اندر. قیامت دا منظر, قیامت دن ایک شخص دے اعمال تولے جانے, وہ نیکیاں تولیاں جان کے تو گناہ پلڑا بالکل برابر ہو جائے گا. نیکیاں بھی تے گناہ بھی. ایک نیکی دی ضرورت ہے, اگر ایک نیکی مل جائے نا تو اس بندے نو جنت لبے گی. قیامت دن بھی اللہ پاک بڑے بڑے لوگاں دیاں صلح آپس دے اندر کروائے گا, بڑا بڑا منظر ہوئے گا, ویکھن نو ملے گا. اللہ فرمائے گا جا میرے بندے ایک نیکی دی لوڑ ہے, دنیا دے اندر بڑا پیار کرتے سے نا اپنے ماں باپ دے نال, اپنی اولاد دے نال, اپنے یاراں دے نال, جانا ذرا کسی کو لے کے نیکی تم مانگ کے لے کے آ, ایک نیکی تم مانگ کے لے کے آ. وہ نکل پائے گا لبدا لبدا ماں پہ انہوں لبے گا, کیونکہ سب تو بڑے مہربان اس دنیا دے اندر کوئی ہستی ہے تو ماں باپ ہی ہے. ماں باپ دے نالو کوئی مہربان ہستی انسان واسطے ہو رہے اولاد واسطے کوئی نہیں. جتنی رحمت, جتنی مہربانی تے جتنی شفقت والدین اپنی اولاد تے کر دینے کوئی دوسرا نہیں کر سکتا. اللہ اکبر. لبدا لبدا باپ دے کول آ جائے گا, آ کے آکھے گا ابا جی ایک نیکی دی لوڑ, اگر ایک نیکی مل جائے میرا بیڑا پار ہو جائے گا. ابا جی ایک نیکی دے دیو. باپ کہے گا اج دے پترا میں نے اپنی پئی ہوئی ہے, میں نیکی نہیں دے سکتا, جا کسی اور کل چلا جا. تو دوڑدا دوڑدا ماں دے کول آئے گا کہ کہے گا امی جی بڑی محبت کر دے سو, اج ایک نیکی دی لوڑ ہے, اگر ایک نیکی مل جاوے تو جنت لب جائے گی. ماں بھی کہے گی پترا میں نے تے اپنی پئی ہوئی ہے, جا کسی اور کو چلا جا. دوڑدا دوڑدا بھائی دے کھولے آئے گا, وہ بھی یہ ہوئی جواب دے گا. پھر دوڑدا دوڑدا بہن دے کھولے آئے گا, وہ بھی یہ ہوئی جواب دے گی. یار دوستاں دے کھول آئے گا, وہ بھی یہ ہوئی جواب دین گے. اللہ نے قیامت دے اس دن دی اس منظر دی ترجمانی قرآن دے اندر بیان فرمائی ہے. اللہ نے فرمایا یوم یفر المرء من اخیہ وابنہ وابیہ وصاحبتہ وبنیہ. قیامت کا دن ہوئے گا, ماں پتر تو دوڑے گی, پتر ماں تو دوڑے گا, باپ پتر تو دوڑے گا, پتر باپ تو دوڑے گا, بہن بھائی یار دوست کوئی بھی اس دن کم نہیں آن گے. اللہ نے اوہی منظر قرآن دے اندر بیان فرمایا ہے. وہ چلدا چلدا سارے دے کولے آئے گا مگر نیکی کوئی نہیں دے گا. ہن آس امید تے ختم ہو گئی, اب ہی دوزخ ول ٹر پوے گا. رستے دے اندر ایک شخص ملے گا, کہے گا کتن چلے آئے, کہے گا یار ایک نیکی پھڑ گئی ہے, اگر مل جاندی تے جنت لب جانی سی. ہن نیکی تے دتی ہی کسے نہیں, اس لیے اپنے آپ ہی دوزخ ول ٹر پیا وا. او گلے لا کے آکھے گا ادھر آ, تینو ایک نیکی دی لوڑ ہے, میرے کولوں تے ہے ہی, میرے کولوں تے ہے ہی کو, اے لے جا
चलो असी तो में ते दोज़ख तो नहीं बच सकते, लेकिन तू ते बच जाएगा। एक नेकी दे के रवाना कर देगा। जो अल्लाह की बारगाह के अंदर आएगा, अल्लाह रब्बुल आलमीन पूछणगे नेकी किंदे कोलों ले आंदी, आखेगा बारी ताला फलां शख्स ओदे कोलों लेके आया वा। अल्लाह तबारक व तआला फरमानगे ओनू भी बुला के लेके आओ। जब ओ भी आ जाएगा, अल्लाह फरमाएगा एक क़यामत दा दिन हर किसी नू अपनी अपनी पई हुई है, कोई किसी दा नहीं पिया बनदा। क़यामत इस महशर दे मैदान दे अंदर मेरे मैं ही सखियां मैं ही सखावत करन वाला वा, ते तू कि तू सखावत करदा फिरदा है। अर्ज करेगा बारी ताला इको ही सी, मैं आख्या चलो तू ते बच जाएगा, मेरी नेकी भी तू ले जा, मैं तो दोज़ख के अंदर जाना ही जाना है। अल्लाह दी रहमत जोश के अंदर आएगी। अल्लाह फरमाएगा एक वाला तू भी जन्नत चला जा, जिनिया पोतियां ने ओ भी चला जावे, जिंदियां पोतियां ने ओ भी ते जिंदी एक भी ओ भी। हाय हाय हाय, उस महशर दे मैदान दे अंदर सखावता कोई नहीं करेगा, सखी फकत रब दी जात ही होएगी, कोई सखावता करने वाला नहीं होएगा। ओदी रहमत बहाने लभदी है कि तू बहाना तलाश करते सही, तू आते सही ओदी बरकत दे अंदर। रहमत हक बहाना मी जोयत ओदी रहमत बहाने तलाश कर दी है। कोई आवे तो सही मेरी बारगत अंदर, झुके तो सही, माफी मंगे तो सही, मैं किवें माफ करना वेखेगा, मैं किवें गुनाह नेकियां के अंदर तब्दील करना वा, वो आवे तो सही मेरी बारगत में। कमली वाले करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लोगो जहन्नम तो बच जाओ, चाहे एक खजूर भी सदका करके बचो। एक खजूर भी अगर सदका करनी पवे तो जहन्नम दोज़ख तो निजात मिलती है। तो एक खजूर भी अल्लाह की बारगाह खर्च किया करो, सदका किया करो। अल्लाह तबारक व तआला क़यामत वाले दिन रहमत तकसीम करेगा, सुलह करवाएगा। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम अपनी उम्मतियां नु लब लब के शिफात कर रहे होंगे। मेरे मुस्तफा ने फरमाया मेरी शिफात क़यामत वाले दिन मेरी उम्मत के कबीरा गुनाहां वालियां वास्ते होएगी। ए जिहड़े नाबालिग बच्चे दुनिया तो टुर जाते हैं, ये भी शिफात करनगे। हाफिज़ कुरान भी उची बोलो, हाफिज़ कुरान भी शिफात। सारा कुछ दुनिया नहीं होती, डॉक्टर बनना इंजीनियर बनना सारा कुछ ये नहीं होता। तो बेशक अपने बच्चे को इंजीनियर बनवा, डॉक्टर बना, लेकिन नाल नाल उन्होंने आलम दीन भी बना, उन्होंने हाफिज़ कुरान भी बना। क़यामत वाले दिन ये भी रब की बारगाह च शिफात करनगे, उलमा शिफात करनगे। हर एक दी शिफात लिमिटेड होएगी, उलमा दी शिफात लिमिटेड नहीं होएगी। और अल उलमा वरसुल अंबिया, जिहड़े उलमा ने ये हजूर दे इल्म दे वारिस ने, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम सारी उम्मत दी शिफात करनगे, उलमा भी शिफात करनगे। हजूर कदी सिराते पुल सिरात ते होंगे, हजूर कदी हौज़े कौसर ते होंगे, हजूर कदी मिज़ाने अमल ते होंगे। जिस मेरे उम्मती दियां नेकियां कम होंदियां पईयां ने, मैं नेकी शामिल करके उन्होंने बचा लवां। तो तुम भी मुस्तफा दे नाल वफा कीती करना। मेरे मुस्तफा ने फरमाया नमाज मेरी अखां दी ठंडक है, तू नमाज पढ़ेगा तो कमली वाले दी अखां नूं ठंडक पहुंचेगी। नमाज पढ़िया करो, नमाज दे नाल हुजूर दे नाल वफा, नमाज दी सूरत दे अंदर कमली वाले दे नाल वफा करो। हाँ, उस दिन कमली वाले भी अपने उम्मतियां नूं लब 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 के शिफात कर रहे होंगे। मेरे मुस्तफा ने फरमाया जदों तक आखिरी बंदा दोज़ख चों निकल के जन्नत नहीं जाएगा, मुस्तफा भी जन्नत नहीं जाएंगे, मुस्तफा भी जन्नत च नहीं जाएंगे। ते असी ओदी तर्जमानी कर लेने आ, रहमत मेरे हुजूर दे वाजा बीमार दी, रहमत मेरे हुजूर दे वाजा क़यामत तेरे होएगा। अल्लाह पाक दे महबूब अपने उम्मतियों को बुला बुला के जन्नत च भेजणगे। रहमत मेरे हुजूर दे ए वाजा, उची बोलो उची, रहमत मेरे हुजूर दे वाजा, रहमत मेरे हुजूर दी वाजा बीमार दी, आजा गुनाहगार तेनू, आजा आजा गुनाहगार जद
جدا کوئی نہیں ہوے گا محشر دے میدان دے اندر میرے مصطفیٰ نے فرمایا ہوتا میں ہوواں گا آجا گناہگار تینوں بچا لو وہ دی رحمت تلاش کرتی ہے تو آتے صحیح ہو دی بارگاہ کے اندر میرے مصطفیٰ نے فرمایا اس رات کے اندر ہر ایک دی بخشش کر دیتی جاندی سوائے چند لوگاں تو عرض کی کملی والے کیڑے کیڑے میرے مصطفیٰ نے فرمایا جڑا شرک کردا ہے وہ دی بخشش اس رات کے اندر وہ دی بخشش نہیں ہونی میرے مصطفیٰ نے فرمایا جڑا ماں باپ دا نافرمان ہے وہ دی بخشش بھی ہر ایک دی بخشش ہر ایک نو معافی مل جائے گی ان لوگوں نو معافی نہیں ملے گی جدوں تک اپنی اس بد عمالی تو توبہ نہیں کر لیں گے فرمایا ماں باپ دے نافرمان نو بھی جدوں تک ماں باپ نو راضی نہیں کرے گا معافی نہیں لبے گی اور اگلی گل اے بڑے غور نال سنیا جائے فرمایا جڑا بغیر شرعی عذر تو قطع تعلقی کردا ہے اپنے رشتہ داروں دے نال رشتہ نو توڑدا ہے میرے مصطفیٰ نے فرمایا اس رات انہوں بھی بخشش نہیں ملے گی انہوں بھی معافی نہیں ملے گی بغیر شرعی عذر تو آج دیکھو نا بڑے بڑے لوگ نے انا پرستی دی وجہ تو اپنے تکبر دی وجہ تو بھائی نو چھڑ کے بہ گئے بہن نو چھڑ کے بہ گئے اگر بہن حصہ مانگ لے تو انہوں بھی چھڑ کے بہ گئے بہن ساڑھے کو حصہ مانگ رہی ہے بدبختہ جی اگر تو قطع تعلقی کریں گا بغیر شرعی عذر تو اس رات اندر تینوں معافی نہیں ملے گی اور میرے مصطفیٰ نے فرمایا رشتے نے اللہ پاک دی بارگاہ اندر عرض کی تھی مولا جڑا مینوں توڑے تو اونوں توڑ اور جڑا مینوں جوڑے تو اونوں جوڑ فرمایا اس شخص میں بھی اس رات معافی نہیں ملے گی جنہ جنہ دے ماں باپ ناراض نے جنہ دے رشتہ دار ناراض نے خدا را اس رات تو پہلے پہلے انہوں نے جا کے منا لو اگر بخشش چاہتے ہو اگر معافی چاہتے ہو اگر وہ راضی نہیں تو بخشش نہیں اور میرے مصطفیٰ نے فرمایا اعلانیہ شراب پین والا زنا کرن والا چگل خور تکبر کرن والا میرے مصطفیٰ نے فرمایا انہوں نے بھی اس رات معافی نہیں ملتی جدوں تک اپنے یہ بد عمالیاں تو توبہ نہیں کر لیں گے حاضرین محترم اج نا ٹرینڈ چل گیا لوگ میسج کر دیں شب برات آ رہی ہے تو مجھ سے کوئی بھی غلطی ہوئی ہو تو خدا را مجھے معاف کر دیں میں کہ جلیا انج معافیاں کوئی نہیں مل دیاں جی میں تو معافیاں لے رہے ہیں جو معافیاں نہیں مل دیاں کیویں معافی لبے گی صوفیاء نے بزرگ نے لکھے ہے فرماتے ہیں اگر زبان دے نال کسی دی دل آزاری کیتی ہو تکلیف دیتی ہو تو زبان دے نال ہی معافی مانگ اگر ہاتھ نال کسی نے تکلیف پہنچائی ہو تو ہاتھ ملا کے معافی مانگ اگر اکھ دے نال کسی نے تکلیف پہنچائی ہو تو پھر اکھ دے وچوں آنسو بہا کے معافی مانگے پھر معافی لبے گی اے ساڈے نوجوان بڑا ٹرینڈ چل پیندا ہے نا شب برات شب قدر آئے لو جی رات آ گئی ہے لہذا مجھے معاف کر دیں انج معافیاں موفیاں کوئی نہیں لبنی ہے معافی ادو ملے گی جدو ملے گا ملاقات کرے گا تو انہوں کہیں گا یار میرے کو غلطی ہوگی معاف نہیں کر دیتا اللہ سانو سارے نو توفیق عطا فرمائے اور سنو جڑا اپنے ناراض رشتے داراں نو مناوندا ہے انہاں دے نال رشتے نو جوڑدا ہے میرے مصطفیٰ نے فرمایا امام بخاری نے روایت کی حدیث پاک فرمایا اللہ دی عمر وچ بھی اضافہ کردا ہے اور رزق وچ بھی برکت عطا فرماتا ہے ایڈے بڑے کم رزق وچ وسعت بھی عمر دے وچ اضافہ بھی لہذا اپنے ناراض رشتہ داراں نو اس رات تو پہلے پہلے منا لے حاضرین محترم اللہ تبارک و تعالیٰ دی رحمت بہانے لب دیئے کوئی ہووے تے صحیح ندامت شرمندگی دے آنسو لے کے میری بارگاہ چ آوے تے صحیح اختتام دی طرف چلتے ہیں فضیل بن عیاض رحمت اللہ تعالی بہت بڑے وقت دے ولی گزرے ہیں چوری کردے سن ڈاکے پاندے سن اور اعلانیاں ڈاکا کردے سن دس دن سن کہندے سن میں آج رات فلاں گھر دے وچ چوری کرنی ہے ایڈے تگڑے جڑے قافلے جاندے سن لوگ روکدے سن بھئی اس رستے تو نہ جایا جے ادھر فضیل بن عیاض رہندا ڈاکو ہے وہ لٹ لے گا لوگ رستے تبدیل کر کے جاندے سن اتنا بڑا ڈاکو ایک رات جدو چوری کرن واسطے گیا نا دیوار دے چڑھ کے بیٹھا ہی ہے بڑا ہی کوئی نیک بندہ سی بڑے ہی اچھے لوگ سن جڑے راتاں نوں اٹھ کے قرآن دی تلاوتاں پہ کرتے سن وہ قرآن دی تلاوت پہ کرے
جدو اس آیت پہنچے الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ اللہ تبارک و تعالی نے قرآن کے اندر ارشاد فرمایا ہے کیا مومنہ واسطے جے او ویلا نہیں آیا کہ اپنے عمالہ تو توبہ کر لون کیا وجہ وقت نہیں آیا کیا وجہ ویلا نہیں آیا کہ مومن اپنے گناہوں تو توبہ کر لون فضیل بن عیاض نے جدو اے آیت سنی دل دی دنیا ہی بدل گئی رو پیچی کے کہنے لگے نے مولا ویلا آ گیا مولا ویلا آ گیا چلو دل دی حالت رب بدلنا چاہے ایک ایک لفظ تو بھی حالت بدل دینا ہے تقدیرہ بدل جاندیاں کہنے لگا مولا ویلا آ گیا مولا ویلا آ گیا دوڑ کے کہنے اللہ دی بارگاہ اندر جا کے توبہ کی دیئے آنسو بہائے نے پھر اللہ اللہ کردے زندگی گزاری ہے ایک ویلا آیا ہے اللہ نے ولایت مقام تا فرما دیتا ہے جدوں ولایت مقام تے پہنچے امام حسن بصری کہندے نے کہ میں فضیل نو اس حال دے اندر ویکھیا ہے کہ پانیاں دے اوتے تے چلدا پھردا میں فضیل نو اس حال دے اندر ویکھیا کہ پانی دے اوتے بھی دوڑدا پھردا ہے ہائے ہائے سبحان اللہ او سیدنا فاروق اعظم دا زمانہ سی بعض کتاباں دے اندر روایت موجود ہے وہ ایک نا گامن والا میراثی سی گانے گاندا سی آواز بڑی سریلی سی بڑی خوبصورت لوگاں نو اپنی طرف کھچ لیندی سی وہ گانے گاندا سی لوگ تحفے تحائف دیندے پیسے دیندے دولت ملدی بڑا کچھ ملدا گانے گا گا کے نا ساری زندگی انہیں گزار لئی جدوں آخری عمر دا پہر آیا نا اللہ کرے اللہ کسی نے بھی لاوارث نہ رکھے اس بڑھاپے دے اندر اولاد دی بڑی ضرورت ہوندی اللہ بے اولادن اولاد عطا فرمائے آخری ویلا ہے نا عمر دا 80 سال دی عمر تو پہنچیا بابا سی کمر ٹوٹ گئی کمر جھک گئی پلکاں اکھاں تے آ گئیاں گال لمکن لگ گئے چہرہ ڈل گیا ہاتھ کمبل لگ گئے تو ہن نہ تو کوئی گانا سندا سی تو نہ ہی او دے ویلے کوئی توجہ دیندا سی تو نہ ہی انہوں کوئی دولت ملدی سی کئی دن گزرے نا تو فاقے ہون لگ گئے جدو فاقے چایا نا تو جدو اس حال وچ بندہ پہنچ دے تو پھر رب تو علاوہ کوئی یاد نہیں رہندا ایک دن سرنگی پھڑی تے قبرستان چلا گیا قبرستان جا کے بہ کے رون لگیا نال سرنگی بجاندا ہے نالے کہندا مولا میں ساری زندگی ایویں گزار دتی ہے تیری بارگاہ دے اندر کدی بھی نہیں آیا تیریاں نافرمانیاں کردیاں کردیاں مولا زندگی گزر گئی ہے ہن عمر دا اے پہر آ گیا ہے کوئی سنبھالن والا ہی کوئی نہیں کوئی پیسے دینے والا ہی کوئی نہیں کوئی سنن والا ہی کوئی نہیں آواز اندر طاقت نہیں رہی گلے دے اندر او طاقت تے سوز تے سرور نہیں رہا مولا کوئی سن رہی نہیں مولا ہن تینوں سنان آ گیا ہن تینوں سنان واسطے آ گیا نالے سرنگی وجاندا نالے قبرستان دے اندر بیٹھ کے کہندا مولا میں بڑے گناہ کیتے نے بڑیاں بدمالیاں کیتیاں نے بڑیاں نافرمانیاں کیتیاں نے تے نالے کہندا جے میں بیٹھا عملہ واللے تے کچھ نہیں میرے پلے جے بیٹھا تیری رحمت واللے تے بلے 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 رو رو کے کہندا مولا بڑیاں نافرمانیاں کیتیاں نے ہن سنبھالا دیون والا ہی کوئی نہیں رہا مولا تیری بارگاہ دے اندر آ گیا وا سرنگی توڑ دیتی آنسو بہائی جا رہے روئی جا رہا ہے اللہ نے امیر المومنین الہام فرمایا جا ایک میرا بندہ قبرستان دے اندر بیٹھ کے روئی جا رہے انہوں چپ کر کے منا کے لے کے آؤ آپ گئے نے قبرستان دے اندر پہنچے نے ویکھ دے نے وہ آنسو بہائی جا رہا سرنگی توڑ دیتی معافی منگ رہا مولا معافی دے دے ساری زندگی تیریاں نافرمانیاں گزار دیتی ہے امیر المومنین اٹھا کے سینے دے نال لایا لا کے کہنے لگے نے کی ہویا جو دنیا والے نہیں سن رہے مگر او تو سن رہا ہے نا کی ہویا جو دنیا والے نہیں سن رہے او تو سندا پیا ہے نا او تو غور نال سن رہا ہے نا اج دے بابے اج دے ساڈے بزرگ اے ویکھو نا 80 سال 90 سال دی عمر نو پہنچ جاندے نے
پھر بھی باہر بہ کے آیا چاواں دے ہوٹلاں تے گپاں مارتے نے تے گلاں کرتے نے، انہاں کول نماز پڑھن واسطے ٹائم کوئی نہیں ہوندا۔ یہ سارے بزرگاں دا عالم یہ ہو چکے ہے، باہر دیاں محفلاں سجاندے نے، رب دے گھر نو آ کے نہیں سجاندے۔ حاضرین محترم، وقت دا جدوں عمر دا یہ پہر آ جایا کرے تے پھر رب دے گھر دے اندر ہی ڈیرے لا لے کر، پھر او دی بارگاہ چ آ جایا کر، مولا ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی ہے، ہن معافی منگن واسطے آ گیا۔ کی ہویا؟ انسان ہے، خطا دا پتلا ہے، مولا شیطان نے برگلایا، میں بپر گیا، میں بدل گیا، میں ہور رستے تے ٹر پیا، لیکن ہاں تے تیرا نا ہے گا تے تیری محبوب دی امت وچوں آنا، مولا میری بدعمالیاں ول نہ ویکھ، محبوب دا امتی سمجھ کے بری فرما دے۔ تے میاں صاحب کہندے نے ہڈیاں کمبن گوڈے کھڑکن ٹٹ گیا لک تیرا۔ میاں صاحب اے اپنے بابیاں نو کہہ رہے ہیں، اے سفید داڑھی والے بزرگاں نو کہہ رہے ہیں، ہڈیاں کمبن گوڈے کھڑکن ٹٹ گیا لک تیرا، اجے بھی بدیوں باز نہیں آیا، واؤے مرد دلیرا۔ تو عمر دے اس حصے وچ پہنچ کے بھی اجے بھی بدیاں نہیں چھڑدا، تے خدا دے خوف کر، اللہ دی بارگاہ چ آ کے سجدہ ریز ہو، وہ بڑا غفور الرحیم ہے، انہو هو الغفور الرحیم۔ وہ کہندا نا امید نہیں ہونا، میں تہاڈے گناہاں نوں معاف کر دیاں گا کیونکہ میں بڑا ہی غفور الرحیم ہاں۔ شب برات دی رات آ رہی ہے، آخری پیغام حاضرین محترم، شب برات دی رات آ رہی ہے، جو میں گناہ دسے نے اگر کسی دے وچ پائے جاندے نے تو خدا را اس رات تو پہلے معافی طلب کرو اپنے رشتہ داراں کولوں، ماں باپ کولوں، اور جو بدعمالیاں تے لگے نے اپنی بدعمالیاں نو چھوڑ کے سچی توبہ کرو۔ اس شب برات نو منگل والے دن بدھ دی رات 14 شعبان المعظم 15 دی نصف شعبان دی رات اپنی جامع مسجد دے اندر انشاءاللہ پروگرام ہوئے گا، 8:30 بجے تقریباً یا 40 منٹ تے بندہ گناہگار دی حاضری شروع ہو جائے گی، اور 10 بجے تک انشاءاللہ بیان ہوئے گا، پھر اس بعد نالی نماز تسبیح ہوئے گی، لنگر دا بھی اہتمام کیتا جائے گا، اور خصوصی دعا بھی اللہ دی بارگاہ چ منگی جائے گی۔ اپنی بدعمالیاں تو اپاں توبہ کریں گے، اللہ تبارک و تعالی ساری حاضری قبول فرمائے۔ ضرور تشریف لے کے آیا جے، نماز عشاء ادا کرنی ہے، یاد رکھیے گا جڑا عبادت نہ بھی کر سکے ساری رات اندر، نوافل نہ بھی پڑھ سکے، تلاوت نہ بھی کر سکے، وہ بندہ فقط عشاء دی نماز پڑھ کے اپنے رب دی بارگاہ چ معافی طلب کر کے سو جائے اور فجر با جماعت پڑھ لوے، اللہ پھر بھی وہ سارے گناہ معاف کرے گا اور پھر بھی ساری رات دی عبادت اندر لکھے گا۔ اللہ تبارک و تعالی ساری حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔